میں دعوت دیساں جناب بوٹا پریمی صاحب نوں، جناب بوٹا پریمی صاحب سٹیج تے تشریف لیاندن۔ کوئی بہان۔ جناب بوٹا پریمی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محفل اہل ادب، میری طرف تمام دوستاں نوں السلام علیکم۔ شاناں دے وچوں شان ہے الگ حسین دی۔ شاناں دے وچوں شان ہے الگ حسین دی۔ کردا ہے انج حفاظت میرا رب حسین دی۔ لتھا ہے ایویں زین توں تیراں دی بوچھاڑ وچ، ہنے تے رہی سلامت جیویں پگ حسین دی۔ مہربانی۔ ڈھڈوں جھٹ کے کڈھیوم سک سجناں دی، پر نہ گئی سیجل من چوں۔ ڈھڈوں جھٹ کے کڈھیوم سک سجناں دی، پر نہ گئی سیجل من چوں۔ کیوں جو کدی کدی پانی چو پوندا ہے اکھیاں دے اتلے چھن چوں۔ انج پریمی اودراں گھیل کے کڈھیاں، دل پاگل پاگل پن چوں۔ جویں کوئی ظالم چھک لیندا ہے در کئی معصوم دے کن چوں۔ ضدی اکھیاں کملیاں ضد چا کیتی، راہ تکن توں باز نہ آئیاں۔ او جدن دے محسن کنڈ کر گئے، بوہے مل لئے ہن تنہائیاں۔ تے کدی ول پوسن اس آس اتے، شہروں باہر چا جھگیاں لائیاں۔ او جدوں بخت پریمی ہار دیون، کدوں سجن کڈھائیندن ساہیاں۔ اکھیاں دی گل چھڑ پئی۔ دسو کی کراں کملیاں اکھیاں دا، ہکے ضد تے تلیاں ودیاں۔ دسو کی کراں کملیاں اکھیاں دا، ہکے ضد تے تلیاں ودیاں۔ او ٹھگ سنویندا اے سریاں دا، جس بشر تے ڈلیاں ودیاں۔ تے اوہنوں یاد وی نہیں کسے موڑ اتے، جیہدے وڈیرے رلیاں ودیاں۔ اے پریمی ڈھیر سیانیاں ہو کے اس دور وچ بھلیاں ودیاں۔ ان پھردے ہیں تائیں بردے ہیں، بھاویں ویچ وٹا بازار اچ۔ ان پھردے ہیں تائیں بردے ہیں، بھاویں ویچ وٹا بازار اچ۔ بھلا پریمی تیرا کی کر سکدا اے، ایڈی جرات نہیں بت بیزار اچ۔ تے تینوں رب سائیں پچھسی جدوں پیش ہوسیں اس خالق دے دربار اچ، توں دولت مند چنوا چھوڑے نگے کئی مزدور دیوار اچ۔ مہربانی۔ یاداں دی سیج تے اکھ لگ گئی، ہوئیاں خواب وچ خوب رسائیاں۔ یاداں دی سیج تے اکھ لگ گئی، ہوئیاں خواب وچ خوب رسائیاں۔ ہتھ رکھ کے اس دیاں قدماں تے ہم غلطیاں معاف کرائیاں۔ وت نہ لڑساں اے گلاں سہ جئیاں ہوئیاں، میں منیاں اس منوائیاں۔ کھلی اکھ جدوں پریمی چار چودھاروں، وت ویڑھ گئیاں تنہائیاں۔ ہک ساون ماہ، دوجی خضر تے مستی، تسی پار کیویں تر گئے ہو؟ حیران آں ایڈی ڈھیر دلیری، تسی سجن کیویں کر گئے ہو؟ اے لکھ کے کورے کاغذ تے در اجڑے تے دھر گئے ہو، اسی تساں لئی پریمی مر گئے آں، تسی ساڈے لئی مر گئے ہو۔